دے وچوں جیڑا سب تو بھاری ترین عمل ہوسی او اساں ساڈی ذات تے جڑے لوگ دنیا تے صلوات بھیجندے ہوسن او ثواب ہوسی ماشاءاللہ ماشاءاللہ انج نہیں مل کے باواز بلند تر صلوات بھیجو ماشاء من زارني بعد موته زرته يوم القيامة صلوات میں تھوڑے سامنے اللہ دی پاک کلام دے وچوں امام حسین علیہ السلام دا ایک فرمان مبارک پڑھن دا شرف حاصل کیتے جس دے اندر امام حسین علیہ السلام ارشاد فرما رہے ہیں کہ جیڑا بندہ اپنی زندگی دے وچ مجھ حسین دی زیارت کرے سی فرمایا میں حسین قیامت دے دن اس زوار دی زیارت کرے سی فرمایا کہ میں حسین اس دی زیارت کرے سی اسی طرح امام حسین علیہ السلام ایک دفعہ اپنے نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت میں حاضر خدمت میں حاضر ہوئے ادھر امام حسین دا سن چھوٹا ہا دیکھ کے فرمایا کہ یا ابتاہو ما جزاؤ منظارہ فرمایا کہ بابا دساؤ کہ جیڑا بندہ تواڈی زیارت کرے سی اس دا ثواب کیا ہے چونکہ ایام عزا ہیں میں چاہنا کہ اس مختصر جو وقت دے اندر اس مختصر جو گفتگو دے اندر تواڈے سامنے امام حسین علیہ السلام دی زیارت دی فضیلت دس کروں جدوں یہ سوال امام حسین نے محمد مصطفیٰ تے کیتا اللہ دے پاک رسول نے اپنے نواسے حسین مظلوم کربلا دے پاسے ڈٹھا اور دیکھ کے فرمایا یا بنیا من زارنی حیا او میتا او زار اباک او زارت فرمایا اے میرے لخت جگر کہ جیڑا بندہ مجھ محمد دی زندگی دے وچ مجھ محمد دی زیارت کرے سی توجہ ہے آباد جیڑا بندہ مجھ محمد دی زندگی دے وچ میری محمد دی زیارت کرے سی یا میرے اس دنیا تو چل ونجے تو بعد میری قبر دی زیارت کرے سی یا تیرے بابا علی ابن ابی طالب دی زیارت کرے سی وقت فرمایا یا تجھ حسین ابن علی دی زیارت کرے سی فرمایا قال حقا اللہ ان ازورہ یوم القیامہ فرمایا حق ہے کہ اللہ قیامت کے دن اس ذات کی زیارت کرے سی سبحان اللہ سبحان اللہ فرمایا حق یہ ہے کہ اللہ قیامت کے دن اس زوار دی زیارت کرے سی کیڑا زوار کہ جڑا ظاہر ہے حضرت محمد ہو سی جڑا ظاہر ہے علی ابن ابی طالب ہو سی جڑا ظاہر مظلوم کربلا دا ہو سی فرمایا اللہ قیامت کے دن اس زوار دی زیارت کرے سی بس نہیں فرمایا اس تو اگلا اجر بھی ہے کیڑا اجر جڑا رسول خدا نے فرمایا میں تو انجا دینا کہ محمد مصطفیٰ جڑے بغیر وحی تو کلام ہی نہیں کریں دے اے محمد فرما رہے وَأُخَلِّصُهُ مِن ذُنُوبِهِ وَأَدْخِلُهُ الْجَنَّةَ فرمایا اس کا اجر کیا ہوسی فرمایا اجر اے ہوسی کہ جڑا انہاں ہستیاں دی زیارت کرے سی اللہ اس کے تمام گناہ معاف فرما کے اس کو جنت وچ داخل فرما دے فرمایا اس کو جنت وچ داخل فرما دے کس شخص کو کہ جڑا انہاں ہستیاں دا ظاہر ہوئے چونکہ اربعین بھی نزدیک ہیں اور عاشور پہ بھی لوگ جا رہے ہیں زیارت امام حسین علیہ السلام واسطے انہاں واسطے جناب ایک صحابی ہے امام حسین علیہ السلام دا جناب آبان بن تغلب وہ ارشاد فرمائیں کہ اربعۃ آلاف ملک عند قبر الحسین شعث غبر
فرمایا کہ 4000 فرشتے واہ واہ جنہاں دی ڈیوٹی خالق کائنات نے لائی ہے کہ او امام حسین دی قبر تو اطراف تو زیارت کر رہے ہیں، قبر دی اطراف تو زیارت کر رہے ہیں۔ صرف زیارت نہیں، انہاں فرشتوں کا جڑا سردار ہے اس کا نام تاریخ میں منصور لکھے، جناب منصور فرشتہ ارشاد فرمیندے اچھا جڑے 4000 فرشتہ انہاں دا کام کیا ہے کہ اے حرم امام حسین علیہ السلام دی اطراف تو زیارت کریں گے وَيَبْقُونَهُمْ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ اور قیامت تک سید الشہداء دے غم دے وچ مخموم راسا عزاداری کرے سن۔ دو کام ہیں، ایک زیارت کرے سن اس گنبد دے تلے راسن حرم امام حسین دے وچ راسن اور امام دے غم دے گریہ کرے سن۔ او فرشتہ فرما رہی ہے کہ وَلَا يَزُورُ زَائِرًا إِلَّا اسْتَقْبَلَهُ فرمایا کوئی بھی زائر امام دی زیارت نہیں آندا مگر میں 4000 فرشتے دے نال مل کے اس کا استقبال کریں دے ہیں۔ اگر تو سب بیدار ہوئے تو جملہ آقا فرمایا 4000 فرشتے دے نال مل کے اس زائر کا احترام کرن واسطے اس کا استقبال کریں دے ہیں کہ وہ زائر جڑا امام حسین دے حرم دے وچ آ رہا ہوئے۔ دوسرا کام جڑا فرشتہ فرمیندے کیڑا کام فرمایا ولا مریضا الا عادوه او فرشتہ فرمیندے کہ اگر انہاں زوار امام حسین دے وچوں اگر انہاں زائرین دے وچوں کوئی بندہ مریض ہو ونجے توجہ ہے فرمایا اگر کوئی بندہ مریض ہو ونجے مریض ہو سی میں 4000 فرشتے دے نال مل کے اس دی عیادت واسطے ویسا اتنا بڑا اجر کس کا اجر ہے کہ جڑا ظاہر امام حسین بن کے جا رہی ہے اور تو اگلا اجر اور اسے جو بڑی زحمت تمام کرے سا۔ تیسری جڑی چیز ہے فرمایا ولا يموت الا صلوا على جنازته فرمایا کہ جڑے زوار امام حسین کی زیارت واسطے آندے اگر انہاں زائرین دے وچوں اگر کسی زائر کا انتقال ہو ونجے اس دنیا تو چلا ونجے وہ فرمایا کہ میں 4000 فرشتے دے نال مل کے اس کے جنازے دے وچ شرکت کرے گا۔ فرمایا میں 4000 فرشتے دے نال مل کے اس زائر کے جنازے دے وچ شریک ہوں گے۔ صرف جنازے دے وچ شریک نہیں وہ فرمایا فاستغفر له بعد موتہ فرمایا واسطہ اس کی قبر دے اوتے بہ کے بتا مفہومی ترجمات کر دیا اس کی قبر دے اوتے بہ کے کہ کس کی قبر تے وہ زائر امام حسین کے جڑا امام دی زیارت آیا ہے یا اتائی فوت ہو گئی یا اپنے وطن دے پاس فوت ہو گئی جدوں وہ قبر دے وچ ہو سی میں 4000 فرشتے دے نال مل کے اس کی مغفرت دی دعا کرے سا۔ فرمایا میں 4000 فرشتے دے نال مل کے اس کی مغفرت واسطے دعا کرے سا۔ بس ذرا آپ کو فکر کرو کہ دعا دی قبولیت دے وچوں ایک شرط اے ہے کہ امام حسین دے گنبد دے تلے کھڑے ہو کے دعا مانگی جائے قبول ہوتی ہے۔ تو بس آپ کو فکر کرو جس کی قبر دے ہوتے وہ 4000 فرشتے آ گئے لیکن ابھی ڈیوٹی بھی اللہ نے حرم امام حسین نے چلائی ہے جڑے امام حسین دے زواروں دے استقبال کر رہے ہیں جڑے امام حسین دے زواروں دے مریضوں دی عیادت کر رہے ہیں اور جڑے 4000 فرشتے مل کے اس مرحوم کی قبر دے ہوتے دعا کر رہے ہوتے ہیں اللہ کس طرح اس کی مغفرت نہ کرے سے اس کی مغفرت ہو گئی۔ اس واسطے پیغمبر خدا نے فرمایا قال حقا والله ان ازوره يوم القيامه واخلصه من ذنوبه وادخله الجنه فرمایا ظاہر امام حسین دا اجر یہ ہے کہ اللہ اس پہ نام اعمال دے وچوں اس دے گناہاں نوں مٹا کے اس کو جنت دے وچ داخل فرما دے سی۔ یہ ہے درجہ ظاہرین امام حسین علیہ السلام دا۔ دامن وقت گنجائش نہیں ہے کہ میں تفصیل نال تانوں فضائل سنائیدا۔ اج میرا دل چاہندے کہ میں